بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذَلِكَ أَدْنَىٰ أَن يُعْرَفْنَ فَلَا يُؤْذَيْنَ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَّحِيمًا۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو آج رمضان المبارک دا تیسرا خطبہ جمعہ ہے۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے حیا اور اسلامی پردے دے حوالے دے نال چند گزارشات کراں گا۔ اللہ دے حضور دعا ہے کہ رب العالمین اپنے بندے اپنیاں بندیاں دے روزے رکھنے رات دا قیام کرنا اور اس بابرکت مہینے دے اندر اللہ دی راہ دے اندر صدقہ خیرات دینا۔ اللہ تو اپنے دربار دے اندر قبول و منظور فرما لے اور قیامت دے دل سانو ساریانو جہنم دی اگ کولو بچا کے تے اپنی جنت دا داخلہ نصیب فرما دے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے کلام دے اندر بے شمار مقامات اتے حیا اور پردے دا تذکرہ فرما دیتے۔
دنیا دی زندگی مرد حضرات بھی شرم و حیا نال گزارن، دنیا دی عارضی زندگی عورتاں بھی شرم و حیا دے نال گزار جال، تے دوواں واسطے بڑی کامیابی ہے، کیونکہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حیا ایمان دا حصہ ہے۔ معلوم ہویا جو مرد اور عورت حیا دار نہیں اوندا ایمان مکمل ہو سکدا، حیا ہوئے گا تو انسان دا کامل اور مکمل ایمان بھی ہو جائے گا، تو زندگی بسر کرنے واسطے انسان نو حیادار بننا چاہیے، اور عورت نو دنیاوی زندگی جس طریقے دے نال رب العالمین اور رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عورت بھی اپنی زندگی اس طریقے دے نال گزار کے جائے۔ اسلام نے عورت نو بڑا تحفظ دیتا ہے، کسے مذہب دے اندر اتنا مقام، اتنی شان، اتنا تحفظ نہیں جتنا اسلام دے اندر عورت دا تحفظ ہے۔ جاہلیت دے اندر ایک وقت ایسا بھی گزرے ہے کہ لوگ عورتاں نو بڑی نفرت دی نگاہ نال دیکھنے والے، ظلم دی انتہا اس حد تک پہنچ گئی کہ ماں باپ اپنیاں بیٹیاں نو اینی نفرت دی نگاہ نال دیکھ دے کہ زندہ بچیاں نو بیٹی پیدا ہوندی کچھ وقت گزردا ماں اپنی بیٹی نو نلا دیندی، ماں اپنی بیٹی نو کپڑے پہنا کے تے اپنے باپ دے نال ودیاں کر دیندی۔ ہائے او کیسا دور تے کیسا وقت گزریا ہے۔ میری ماں، میری بہنو، اج دا خطبہ ذرا توجہ دے نال سماعت فرمانا اور پھر عمل دی کوشش بھی کر کے جانا۔ جاہلیت دے اندر ماں اپنی لگتے جگر نو کپڑے پہنا کے تے باپ دے حوالے کر دیا کر دی۔ باپ اپنی معصوم بچی نو انگلی دے نال لگاندا اور باہر جا کے
ایک گہرا گڑا کڈ کے ٹویا کڈ کے تے اس ٹوئے تے کھڑیاں کر کے اپنی معصوم بچی تے بے گناہ بیٹی نو او پتھر دل انسان تکا دے کے تے ٹوئے اندر سٹ دیا کر دے۔ بچی اپنے ماں باپ دی بے وفائی تے بے رخی تے چیخا مار دی تے رون دی اس ٹوئے دے اندر چلی جان دی۔ نہ باپ دے دل دے اندر رحم نہ ماں دے دل دے اندر ترس ہے۔ رب العالمین نے اپنے قرآن اندر ایک نقشہ بیان کر دیتا ہے۔ اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ اور جس وقت انہاں نو بیٹی دی خبر مل جاندی، بیٹی دی خبر سن کے تے اپنے چہرے چھپاندے پھر دے، انہاں دے چہرے دیاں رنگتاں بدل جایا کر دیا۔ لوگا تو اپنے چہرے چھپا رہنے کی مطلب ہے؟ میں جڑے بازار گزرانگا، میں جڑی محفل دے کولوں دی گزرانگا، اپنے قبیلے اپنے خاندان دے کول دی جاوانگا، مینوں کی کہن گے اے بیٹی دا باپ جا رہے آئے، اندے کر بیٹی پرورش کر رہی ہے۔ لوگوں اینیاں بچیاں تو نفرتاں کرنے والے، عورت نو اینی حقارتی نگاہ نال دیکھنے والے، بچیاں روندیاں تے چیخا مار دیاں، بے گناہ معصوم بچیاں، ایک دو چار دی گل نہیں، پتہ نہیں کتنیاں کو اونا سنگ دلانے اپنیاں زندہ بچیاں نو درگور کر دیتا ہے۔ رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اس دنیا دے اندر مبعوث فرمایا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دنیا والیاں نو دین اسلام تو آگاہ کیتا، پھر اس اسلام نے آکے عورت نو بڑا بڑا مرتبہ عطا کر دیتا ہے۔ اے ہوئی بیٹی ہے جنہاں نو اپنے ہتھاں نال درگور کرنے والے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، لوگوں جیڑا بندہ اپنیاں دو بچیاں دی پرورش کر جاندا ہے، دو بیٹیاں دی پرورش کرنے والا، قیامت دا دن ہوئے گا جس طرح میریاں دو انگلاں اکٹھیاں نے، دو بیٹیاں دی پرورش کرنے والا میرے نال رب دی جنت وچ داخل ہو جائے گا۔ کدھر بیٹیاں دے متعلق
اللہ دے پاک پیغمبر فرما رہے نے اگر کوئی ماں باپ اپنیاں بیٹیاں دے بارے آزمایا جائے بیٹیاں دے بارے پریشانیاں اٹھا لیندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے اندیاں بیٹیاں ان دے واسطے جہنم دے اندر آڑ بن جان گیا اے ہوئی بیٹیاں جنہ تو ماں پہ نفرت کرنے والے اسلام نے اینا مرتبہ دے دیتا ہے میری تیری بیٹی نو اینا مقام تے درجہ دے دیتا ہے ان اینا بیٹیاں دی جیڑا پرورش کرے انہوں نبی پاک دے نال اللہ جنت نصیب کر دے وے جیڑا اینا بیٹیاں دی وجہ تو تکلیفہ مصیبتہ چیل لیندا ہے پریشانیاں اٹھاندا ہے تے صبر کر لیندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ اس بندے نو جہنم دی آگ کولو محفوظ فرما لیندا ہے میرے بھائی اے عورت کدھر ماں دی حیثیت نہ لائیے تے بیٹے واسطے ماں دے قدمہ تھلے اللہ نے جنت نو رکھ دیتا ہے اس واسطے کدھر ماں جنت دی پیرا بیٹے واسطے اندے پیرا دے تھلے رب نے جنت رکھ دیتی ہے کدھر ماں دا مقام مل گیا کتے اس عورت نو ماں دا درجہ مل گیا کتے عورت نو بہن دا مقام مل گیا کتے عورت نو بیٹی دا مقام مل گیا کتے عورت نو بیوی بنن دا درجہ مل گیا پتہ لگیا اسلام دے اندر عورت دا بہت بڑا مقام ہے لیکن عورت بن کے زندگی گزار دے وے جس دین اسلام نے عورت نو اینا مرتبہ دیتا ہے جس دین اسلام نے عورت نو اینا کو درجہ دے دیتا ہے اس میری ماں بہنوں بھی تے جائی دائنا اس اسلام دے مطابق اپنی زندگی نو بھی گزار جائے جدو اپنی زندگی اسلام دے مطابق گزار جائے گی اندی دنیا بھی رب بہتر کر دے گا آخرت بھی بہتر کر دے گا ذرا توجہ فرما لے حیادار بندہ بھی بن جائے عورت بھی حیادار بن جائے تے پھر بڑیاں شانہ نے میں تینو ایک حیادار جوڑے دا تذکرہ سنا دیوا نوجوانہ ذرا غور فرما لینا ایک کون نوجوان جناب حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نبی نے اجے نبوت نہیں جے ملیا اللہ دے پاک پیغمبر اللہ دے پیارے رسول جناب حضرت موسیٰ علیہ السلام نا اے چلن چل دے قوم والیاں بڑا ستایا فیرون ظالم نے بڑا پریشان کیتا ہے اللہ دے نبی موسیٰ علیہ السلام ناٹھ دے مدین شہر وال جارم تے بجاعت ہو اہداؤما فسکا لہما ثم تولا الى الظل فقال رب انی لما انزلت الی من خیر الفقیر وجاءته احداهما تمشي على استحياء قالت ان ابي يدعوك ليجزيك اجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين اے
حیادار جوان جناب موسیٰ علیہ السلام نام مدین دے کنویں دے قریب آ گئے نے تے آپ نے کیوے کیا کی تک آئے لوگ اپنی بکریاں نو ایس کنویں تے لے آ کے پانی پلا رہنے اپنے جرنو پانی پلان دے جا رہنے اور دو لڑکیاں نوجوان شرم و حیا دیا پہ کر دو لڑکیاں انہا لوگا تو الگ تھلگ ہو گے نا اپنی بکریاں نو لے کے کھلوتیاں نے اے لڑکیاں اپنی بکریاں لے گے انہا مردہ دے ویچ نہیں داخل ہو گئیاں بلکہ مردہ تو الگ ہی ہو کے کھلوتیاں نے اے بندے اپنے جرنو پانی پلا رہنے آخر ایک وقت ایسا بھی آ گیا ہے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام کنی دیر تک ویم دے رہا تک دے رہا اے بچیاں ایتھے ہی کھلوتیاں نے نوجوان لڑکیاں شرم و حیا والیاں اپنی بکریاں نو لگے کھلوتیاں نے تے جناب موسیٰ علیہ السلام نا اے بھی حیا والے نوجوان نے تے چل دے اینا دے کول چلے جاندے نے تے جا کے آندے نے بچیو گل کی ہے تسی اپنے جانورانو پانی کیوں نہیں پلا رہیاں ایتے ایک لگو کے کھلوتیاں جے تے جناب شعیب علیہ السلام دیا اے دوویں بیٹیاں اگو جواب دین دیا نے وے ویرا نوجوانا اے لوگ اپنیاں بکریاں نو پانی پلا کے چلے جان گے تے پھر جیڑا پانی بجے گا اسی جا کے اپنے جانورانو پلا لوا گیا اللہ اللہ اے گلہ ہو رہیاں نے تے جناب موسیٰ علیہ السلام دے دل دے اندر ترس آ گیا اوے حیا والا نوجوان انج دی حیا میرے ویر تو بھی پیدا کر لے جناب موسیٰ علیہ السلام نا اگے ود دینے اینا اس کنویں دے وچوں پانی کڈے آئے ڈول کڈے آئے اینا بچیاں دیاں بکریاں نو موسیٰ علیہ السلام جا کے پانی پلا دین دینے پانی پلا کے تے آپ ایک الگ جگہ تے ایک درخت دے تھلے جا کے کھلو جان دینے اللہ دے نبی رب کے دعا کرن لگ دینے قال رب انی لما انزلت الی من خیر فقیر جناب موسیٰ علیہ السلام انہوں بھوک لگی ہوئی ہے وطنوں بے وطن سفر بے سفر تے اللہ دے نبی ہوتے دعا کر دے پہنے ادھر حیادار بیبیاں اپنیاں بکریاں نو لے کے تے واپس اپنے ابا جان دے دیوارے چلے جان دینے تے جناب شعیب علیہ السلام اکھاں تو نبی نے ہو گئے نے اپنیاں بکریاں دے ہوتے ہاتھ پھیر دینے تے اپنیاں بیٹیاں نو کہہ لگے میریو بیٹیو آج تسی وقت تو پہلے ہی آ گئیاں جے تے آج بکریاں بھی بڑیاں رجیاں ہویاں نے گل کی ہے میں نو ذرا دس دے دیو نا بچیاں کو جواب دین دیا نے اے ساڑے ابا جان اس طرح سی بکریاں لے کے کھلوتے سا ایک نوجوان آیا انہیں سانو پوچھیا سی دسیا انہیں آکے ساڑیاں بکریاں نو پانی پلا دیتا ہے تے جناب شعیب علیہ السلام فرمان دینے اچھا انہیں ساڑے ہوتے احسان کیتا ہے اس نوجوان نے ساڑے دینے کی ہے تے جاؤ انہوں میرے کول بلا کے لے آؤ نا جناب شعیب علیہ السلام نا اینا دوہ بیٹیاں وچوں ایک بیٹی نو پیج دین دینے کہ اس جوان نو میرے
میرے کول بلا کے لیا۔ ادھر جناب شعیب علیہ السلام دیاں بیٹیاں وچوں ایک بیٹی جیڑی ہے ان دی حیا دا تذکرہ میرے رب نے قرآن اندر کر دیتا ہے۔ ایڈی حیا والی بچی ہے، ایڈی حیا والی عورت ہے کہ ان دی حیا دا، ان دی شرم و حیا دا تذکرہ اللہ قرآن اندر فرما رہے ہیں۔ فَجَعَتُ إِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ، آکے کہن لگی وے اللہ والیاں شرم و حیا دے نال آئی ہے تے آکے آندی ہے وے نوجوان توانو میرے ابا جان بلا رہنے۔ جناب موسیٰ علیہ السلام نے تے یا ایک کلی لڑکی ہے، نوجوان بھی بڑا حیادار ہے تے لڑکی بھی بڑی شرم و حیا والی ہے۔ اگے اگے تر پیندیاں نے، موسیٰ علیہ السلام پچھے پچھے نے، ہوا چل دی پئیے کپڑے اڑ رہنے تے آپ پچھو آواز دیں دینے اے بی بی تو اس طرح کر میرے پچھے پچھے چل، میں اگے اگے کرنا، جدھر بھی رستہ مڑنا ہوئے گا، جدھر جانا ہوئے گا ادھر پتھر سٹ دینا، میں ادھر رستہ اختیار کر لواں گا۔ میرے بھائی ذرا غور کر لو، میریو موت میریو پہنو، رمضان دا خطبہ ادا کرنے والیو اینا دی شرم کیسی ہے۔ اللہ کرے ساڑیاں بیٹیاں نو انج دا حیادار بنا دے وے، اللہ ساڑیاں پہنا نو انج دی شرم و حیا والا بنا دے وے۔ جناب موسیٰ علیہ السلام نال کوئی اور ایسی گل نہیں کر دیا، بس خاموش ہو کے جا رہیاں نے۔ انہاں دی حیا ایسی حیا ہے، اللہ نے اس حیا دا تذکرہ قرآن اندر کر دیتا ہے۔ تے میرے بھائی تائی تے صاحب دل بولے ہے، فرماندے نے موسیٰ پوچھیا نی تسی اکلیاں کیوں مال چراون آئیاں؟ پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں۔ اگے تے آندہ سی نال اساڈے، اگے تے آندہ سی نال اساڈے تے ساڈا باپ پیارا۔ موسیٰ پوچھیا ان کیوں نہیں آمدہ تہاڈا باپ پیارا؟ لڑکیاں کیا سن تو ساتھوں تے مومن مخلص نے کہا باپ اساڈے اوپر آیا سخت ضعیف بڑے پا، باپ اساڈا بڑھڑا ہویا تے جسے وچ کمزوری، ایڈ علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا، باپ ساڈے اوپر آیا سخت ضعیف بڑے پا، اسی دوویں پینا بکریاں چاریے وے ویرا دکھڑا سننے والیا، اسی دوویں پینا بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی،
آئے اللہ آدیا نے وے ویرا ساڈا ماں جایا ویر کوئی نہیں، اے کوئی دے وجہ باپ ساڈا بڑھا ہو گیا ہے، اسی بکریاں چران واسطے اس واسطے آئیاں وا جے ساڈا کوئی ماں جایا ویر ہوندا تے بھلا سانو کیڑیاں لوڑاں سن اینا راواں وچ تھکے کھان دیاں، اسی تے تادیاں یا مجبور ہو گئیاں وا، باپ آ نہیں سکدا، ماں باپ آ نہیں سکدا، ویر ہے کوئی نہیں، تاں بکریاں چرا دیاں پھرنیاں راواں دیاں نبی شعیب دیاں بچیاں مسافر بنیاں ہویاں نے، پر میریو ماں میریو بہنوں انہاں دی شرم تے حیا ویکھ لو، بکریاں چراندیاں پھر دیاں نے تے حیادار پردہ کیتا ہویا ہے، اے بکریاں چراندیاں اپنے چہرے نو چھپایا ہویا ہے، آئے بکریاں بار جنگلاں وچ چراندیاں پھر دیاں نے، پر میرے پیارے شعیب دیاں بچیاں حیا نالی بار پھر دیاں جا رہیاں نے، انج دی حیا والی بیٹی آ جائے اللہ دی قسم دے پھر اے تے نہیں ہو سکدا تے اندہ باپ کچھری وچ کھڑا ہو کے شرمندہ ہو جائے، حیادار بہن ہووے اے نہیں ہو سکدا اندہ بھائی کچھری جا کے اپنی بہن دے سامنے شرمندہ ہو جائے، حیادار بیٹی بن کے زندگی گزار میری یہ بہنیں، حیادار بن کے اپنی زندگی گزار لے، بیٹی حیادار بن جائے باپ دیاں عزتاں بلند ہو جاندیاں نے، بہن حیادار بن جائے ویر دا عزت نال سر بلند ہو جاندا ہے، اور میاں ماں حیا والی ہو جائے بیٹے دا عزت نال سر بلند ہو جاندا ہے، بیوی حیا شرم والی ہووے تے خاوند دا عزت دے نال آئے سر بلند ہو جاندا ہے، اس واسطے تے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو حیا ایمان دا حصہ ہے، حیا ایمان دا حصہ ہے، حیا کرنی چاہی دیئے تے نال اللہ رول جلال نے قرآن اندر اعلان کر دیتا ہے، حکم فرما دیتا ہے، اللہ فرمان دینا یا ایوہ النبیو کل ازواج کا و بنات کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن ولا یؤذین وکان اللہ غفور رحیم۔ اللہ ذوالجلال اپنے محبوب پیغمبر نو فرما رہا ہے یا ایوہ النبیو اے میرے نبی کل ازواج کا اپنی بیویاں نو کہہ دیو نا، اور لوگوں نبی بھی پاکے نبی دیاں ساریاں بیویاں بھی پاک نے، ایسیاں پاک عورتاں نے جنہ دی طہارت دے تذکرے رب نے اپنے قرآن اندر فرما دیتے ہیں، اور نبی دیاں بیویاں قیامت تک دیار آن والے امتی دی رب نے ماں بنا چھڑے آئے، نبی دیاں بیویاں امت والے دیاں روحانی ماوانے ایسیاں ماوانے کہ نہ دے نال نبی دی جان تو بعد امتی کوئی نکاح نہیں سی کر سکدا۔ اللہ ذوالجلال ایسیاں پاک باز عورتاں دے متعلق اپنے نبی نو حکم دے رہنے آرڈر دے رہنے یا ایوہ النبیو کل ازواج کا و بنات کا، میرے محبوبہ اپنی بیویاں نو اپنی بیٹیاں نو کہہ دیو نا کل ازواج کا و بنات کا و نساء
نساء المؤمنین تے مومنہ عورتانوں مسلمان عورتانوں یدنین علیہن من جلابیبہن میرے محبوبہ انہاں نو کہہ دیو اپنے اوپر چادراں اوڑھ لینا چادراں اوڑھ کے چادراں نال پردہ کر لین اللہ اپنے نبی نو کہہ رہا ہے رب اچھے گھر تو آرڈر جاری کر رہا ہے اچھے گھر تو اللہ حکم دے رہا ہے نبی اپنی بیویاں نو کا وہ پردہ کر لین پردے نال زندگی گزارن میرے محبوبہ اپنی بیٹیاں نو کہہ دیو نا پردے نال زندگی بسر کر جال میں صدقے جاواں اللہ ذوالجلال فرما رہا نے میرے محبوبہ ایمان والیاں عورتاں نو کہہ دیو نا پردہ کر کے زندگی گزارن ان عورت واسطے پردے دا حکم کوئی دنیا دا مولوی نہیں جے دے رہا عورت نو پردے دا حکم کوئی دنیا دا عام انسان نہیں جے دے رہا عورت نو پردے دا حکم کوئی دنیا دا وزیر مشیر نہیں جے دے رہا میری یہ مائے میری یہ پہنے تینو پردے دا حکم دے رہا ہے تے عرشہ تے بیٹھن والا میرا رب دے رہا ہے جس خدا نے تینو بنایا اور رب تیری حیات دی حفاظت کر رہا ہے اور رب العالمین تیرے وجود دی بھی اللہ حفاظت کرنا چاہتا ہے رب العالمین تینو پاکیزہ زندگی گزارن والا بنانا چاہتا ہے اس رب دا آرڈر آگے آجے رب دا حکم آگیا مومن مومنہ ہویا کر دینے جڑے اپنے رب دے رسول دے آگے لگ جال میں صدقے جاواں ادھر آرڈر آیا میرے نبی نے قرآن دی آیت پڑھ کے سنا دیتی پھر میں قربان جاواں او صحابیات امہات المومنین ادھر پیغمبر دی زبانوں اللہ دے قرآن دی آیت سن لئیے پردے دا آرڈر سن لے آئے اللہ دی قسم اسے وقت ہی موٹیاں چادراں کٹ کے سی کے او دے نال پردہ کرن والیاں بن گئیاں نے پردہ کرنا شروع کر دیتا ہے نبی دی صحابیات نے نا اے نبی دیاں بیویاں نے قرآن دا حکم آیا رب دا آرڈر آیا اونا عورتاں نے سر تو لے کے اپنے پیراں تے ناخن تک اپنے جسم نو چھپا لیا اپنی زینت نو چھپا لے آئے میرے بھائی آؤ پھر غور کرو نا میرے تواڈے پاک پیغمبر دی صحابیات نے کس طرح پردے دا اہتمام کیتا ہے آج بی بی کلمہ تے پردی جا رہی ہے لیکن پردہ کیوں نہیں کر دی رب نو مان دیے رسول نو مان دیے کلمہ پڑھ دیے نبی دی رسالت نو مان دیے نبی دے آکے کیوں نہیں لگ دی آج پیغمبر دے آکے نہیں لگیں گی کل حوض کوثر تو میرے محبوب دے ہاتھوں جام کس طرح پی جائیں گی جس عورتہ دی سردار رب العالمین نے فاطمہ نو بنا دینا ہے اور نبی دی بیٹی فاطمہ جنتی عورتہ دی سردار بنے گی اگر ان دی سرداری دے اندر بیٹی پیغمبر دی سرداری دے اندر اگر تسی جنت حاصل کرنیا چاندیا جینا پھر حیادار بھی بن جاؤ آج تو بعد پردے دار بھی بن جاؤ تو آڈا چہرہ تو آڈا وجود کوئی غیر محرم اپنی آنکھاں نہ لویک سکے
میرے بھائی آنا مرد بھی حیا والا بن جائے، عورت بھی حیادار بن جائے۔ اللہ ذوالجلال نے دونوں سمجھا دیتا ہے، کیونکہ معاشرے دی صلاح تادی ہوئے گی۔ مرد اپنی حفاظت کرے، مرد اپنے اللہ دے قانون دے مطابق زندگی گزار جائے، عورت اللہ دے قانون دے مطابق اپنی زندگی گزار جائے، تیرے معاشرے اندر امن بھی ہو جائے، تیرے معاشرہ بھی بہتر ہو جائے۔ رب العالمین نے کیا در فرمایا، اللہ فرماندے نے کل المؤمنین کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون۔ کل المؤمنین یغضوا من ابصارہم، اللہ فرما دینے ہو ایمان والے ہو اپنیاں نظرانو نیویاں رکھیا کرو، اپنیاں نظران چکا کے چلیا کرو۔ او ایمان والے جوانا ویرا بزرگا، پتہ لگیا قرآن نے آدر جاری کر دیتا ہے، رب دا حکم آگے آئے، جدوں باہر نکلا بازار اندر چلنا ہے، اپنیاں نظرہ چکا کے چلنا ہے، اپنیاں نظرہ نیویاں کر کے چلنا ہے۔ پہلا حکم نظر نیوی کر کے چلنا، دوسرا آدر رب فرما رہا اپنی شرم گادی بھی حفاظت کر لے، اور جندیاں نظرہ وچ حیا آ جائے گی نا، اور شرم گادی بھی حفاظت کر لوے گا۔ جندی نظر بے حیا ہو جائے، جندیاں اکھاں بے حیا ہو جائے، ان دی شرم و حیا اتر جایا کر دیئے۔ رب نے آرڈر کر دیتا نظرہ نیویاں گر کے چلیا کر، میرے بھائی آج تحیہ کر جانا، نظر نیوی کر کے بازار وے جانا، تیری نظر اچھی نہ ہو جاوے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر کوئی بندہ بازار دے اندر گزر رہے آئے، اچانک کوئی عورت سامنے آ گئی ہے، اس مرد دی اچانک نظر غیر محرم عورت پہ گئی ہے، میرے سونے پیغمبر علیہ السلام نے فرمایا جے اوے بندیا اپنی نظر پھیر لے، عورت تو نظر پھیر لے، عورت دے جسم تو نظر پھیر گئے، اپنی نظر نیوی کر لینا۔ اچانک پہلی جیڑی نظر پہ گئی ہے او تے اللہ تینوں معاف کر دے گا، اگر پھر دوبارہ نظر تو غیر محرم عورت تے دوبارہ نظر ماریں گا، اے تیرا ویکھنا زنا ہو جائے گا، دوبارہ نظر نہیں ہو مارنی، اللہ دا حکم مان لے، او مت تیری نظر اٹھے بازار دے اندر، اور ذرا سوچ دے صحیح نا اسی قرآن دیے ساتھ عمل کر رہے ہیں کہ نہیں کر رہے، اسی رب دا حکم ماننے پہ کہ نہیں مان دے، جے تے ماننا تے پھر خیرہ ہی خیرانے، تے جے نہیں ماندا آج توبہ رب کول کر کے چلا جا، مالک نال وعدہ کر جا، عرشاں والیا ربا آج تو بعد میں بازار چلاں گا تے میں اپنیاں نظراں اچھیاں نہیں کراں گا، غیر محرم عورت وال اپنی نظر اٹھا کے نہیں ویکھاں گا۔ اللہ دی قسم ہے اگر ساڈے اندر حیا آ جائے نا، ساڈی نظر اندر غیرت آ جائے، معاشرے دی اصلاح ہو جائے نا، حیا کر حضرت علی رضی اللہ تعالی عنہ نا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا علی پہلی نظر غیر محرم عورت تے پہ جائے، پہلی نظر تے معافے، دوبارہ نظر نہیں مانی، اگر دوبارہ نظر پہ جائے گی او ویکھنا غیر محرم عورت نو زنا
زنا ہو جائے گا۔ لوگوں پتہ لگیا غیر محرم عورت نو ویکھنا اکھاں دا زنا ہے، غیر محرم عورت دیاں گلاں کناں نال سننیاں، ایسیاں بیہودہ گلاں سننیاں اندے کناں دا زنا ہے۔ غیر محرم عورت دے نال گفتگو کرنی اندی زبان دا زنا ہے۔ غیر محرم عورت دے جسم نو ہاتھ پا لینا اندے ہتھاں دا زنا ہے۔ غیر محرم عورت وال چل کے جانا اندے پیرا دا زنا ہے۔ اور میرے بھائی ذرا سوچتے صحیح نا، رب کی کہہ رہے ہیں، اللہ فرماندے نے لا تقربوا الزنا انہو کان فاحشۃ وساء سبیلا۔ اور لوگوں زنا دے قریب نہ جایا جے، کیونکہ زنا بہت ہی بڑی بے حیائی ہے۔ زنا دے قریب نہیں جانا، ایتھوں ہی تے زنا دا سلسلہ شروع ہو جاندا ہے۔ اوے اکھاں نال اکھاں ملان دے نال ہی تے بے حیائی دا سلسلہ شروع ہو گیا۔ مرد واسطے بھی آرڈر آیا، تیری نظر غیر محرم عورت تے نہ پہ جائے، تیری زبان دے نال غیر محرم عورت دے نال گفتگو نہ ہو جائے۔ نوجوان ذرا اپنے سینے تے ہاتھ رکھ کے بیٹھنا، مینوں تے نوجوان جواب دے جائے اور تو غیر محرم بیٹیاں دے نال، مسلمان دی غیر محرم بہن دے نال راتیاں تاریکیاں دے اندر اپنے موبائل دے اندر اور سم لگا کے اپنے موبائل دے اندر سم پا کے غیر محرم عورتاں غیر محرم بچیاں دے نال بیہودہ گفتگو کرنے والے، بیہودہ بکواس کرنے والے، کدی سوچے آتے کر اس جگہ دے اگر رات دے وقت میں جس جگہ دے بیٹھ کے اپنے بستر دے لیٹ کے کسے مسلمان دی بیٹی نال بیہودہ گفتگو کر رہا، کسے مسلمان دی بہن نال بیہودہ گفتگو کر رہا، کسے دی بیٹی نال بیہودہ گفتگو کر رہا، کسے دی بیوی نال بے حیائی دی میں گفتگو کر رہا، پہلی گل دے وے اگر تینوں کسے انسان دا ڈر نہیں، باپ تو چھپ سکنا ہے، نوجوان ماں تو چھپ سکنا ہے، بھائی تو چھپ سکنا ہے، رشتہ دارہ تو چھپ سکنا ہے، عزیز و اقارب تو نوجوان چھپ سکتا ہے، تو سمجھنا ہے میں رات دی تاریکی اندر بستر وچ چھپ کے منہ پا کے میں بکواس کرنا، میری آواز بھلا کون سنتا ہے، مینوں کون دیکھ رہا ہے؟ ارے نوجوان تیرا باپ نہیں دیکھتا، نہ دیکھے تیری ماں نہیں دیکھتی، نہ دیکھے تیرا بھائی نہیں دیکھتا، نہ دیکھے تیری بے حیائی نو تیرا یار سجن نہیں دیکھتا، نہ دیکھے اور تیری بے حیائی گفتگو نو گندی بکواس نو سارا جہان اگر نہیں سن سکتا، نہ سنے، تیرا ایمان دے ہوئے تیرے ذہن دے اندر اے بات دے ہوئے کہ میں سارے جہان کو لو چھپ سکنا پر عرش والے رحمان دی نظر تو میں چھپ سکتا نہیں، چھپ سکتا۔ جندہ ایمان ہو جائے مینوں میرا خدا دیکھ رہا ہے، میری ہر حرکت نو میرا رب دیکھ رہا ہے، میرا ہر بول میرا رب عرشہ تے سن رہا ہے۔ اور پھر بھی غور کر جا، تو جو بول بولے گا کرامن کاتبین ہر بندے دا بول لکھ دے جا رہے ہیں، جو بول بولنا پہ آئے اور تینوں تے چاہیدہ ہے وے آئے رمضان دیاں راتا پتہ نہیں پھر قسمت دے اندر آن کے نال اے مقدر دے اندر مینوں تینوں راتا ملن کے نہ ملن، ایسے دن پھر قسمت دے اندر آن کے نال اوے کملیا تینوں چاہیدہ سی تیرا دن گزردا روزہ رکھ کے اللہ دے قرآن دی تلاوت نال گزر جاندا، روزہ رکھ کے اللہ دے ذکر دے نال گزر جاندا، تو اللہ دا ذکر دے چھڑ دیتا، رب دے ذکر واسطے تیرے کول وقت کوئی نہیں، رب دا ذکر کرے تیرا دماغ آک جاندا ہے۔ اور بد نصیب نوجوانا
اور گندی ذہنیت رکھنے والے قرآن پڑھنے دماغ اک جاندہ ہے، ایک سپارہ تلاوت کرے قرآن بند کر کے نٹ جانا ہے، 2 سپارے قرآن دی تلاوت کرے قرآن بند کرنا تے نٹ جانا ہے۔ اور جس قرآن پڑھن دے نال اللہ نے فرما دیتا ہے محمد دے دل نو سکون ملدا ہے، قرآن نہیں پڑھدا اللہ دا ذکر نہیں کردا، پھر میں تے کہاں گا او جیڑا بندہ قرآن پڑھدا اللہ دا ذکر نہیں کردا او سمجھ لے او دے ایمان اندر کمی ہے، ان دا ایمان مکمل نہیں۔ جیڑا ایمان والا انہوں چین ملے رب دے قرآن دی تلاوت نال، جیڑا ایمان والا انہوں سکون ملے رب دے ذکر نال، اور جنہوں رب دے ذکر نال سکون نہیں ملتا، رب دے قرآن دی تلاوت نال سکون نہیں ملتا، انہوں سکون ملتا ہے غیر محرم لڑکی دے نال گندی بکواس کر کے، غیر محرم لڑکی دے نال گندی گفتگو کر کے۔ اور سمجھ لے ان دا ضمیر گندہ ہو گیا، ان دا روح مردہ ہو گیا، ان دا روح پلید ہو گیا، ان دا روح غلیظ ہو گیا، اور پلید روح لے کے تو قبر میں جائے گا، تیری قبر میں سپ آ جان گے، گندہ روح پلید لے کے تو قبر میں چلا جائے گا، قبر اندر تینوں عذاب وچ مبتلا کیتا جائے گا۔ اپنی روش نو تبدیل کر، اپنی روش نو تبدیل کر لے، تو اس جہان تے نہیں بیٹھ رہنا۔ آہا ایک وقت آن والا ہے، میرا تیرا بول لکھیا ہویا، میری تیری کیتی ہر حرکت میرے تیرے سامنے آ جائے گی۔ آج تو انہیں کوئی نہیں دیکھ دا، او دو شرمندگی تو نہیں ڈردا، اور جس دن آدم تو لے کے میرے پاک پیغمبر تک میدان محشر دے اندر سارے نبی بھی ہوں گے، آدم تو لے کے قیامت تک آنے والے اچھے تے پورے سارے انسان بھی ہوں گے۔ اگر اس دن رب العالمین نے اپنے دربار دے اندر اے آوازہ لگا دیتا، میرے فرشتیوں اے گندہ بندہ، میرے حکم دی نافرمانی کرنے والا، اے پلید بندہ، انہوں میں روکیا تیری نظر آوارہ نہ ہوئے، انہوں میں روکیا تیری زبان گندی نہ ہوئے، انہوں میں روکیا اپنی نظر دی حفاظت کر، انہوں میں روکیا اپنے اتھا دی حفاظت کر، انہوں میں روکیا اپنے کنہ دی حفاظت کر، انہوں میں روکیا اپنی اکھا دی حفاظت کر، انہوں میں روکیا اپنے پیرہ دی حفاظت کر، انہوں میں روکیا اپنی شرم گاہ دی حفاظت کر۔ انہیں میری نہ بنی اے پلید دا پلید بن کے آیا، رب حکم فرمائے گا میرے فرشتیوں اس پلید نو پکڑو جہنم دی آگ میں داخل کر دیو۔ اور لوگا دیا بیٹیاں تھیاں عزتہ لٹنے والا بد نصیب نوجوانا، تو لوگا دیا بیٹیاں نو ذلیل کر رہا ہے، اور انہا مظلوم بچیاں دے ماں باپ نو تو ذلیل کیتا۔ اس بنا دے میریو بہنوں تسی بھی غور کر جاؤ، تسی بھی عبرت حاصل کر جاؤ۔ آج دیکھ دے ہو موبائل نے کتنا تیرا معاشرہ گندہ کر دیتا ہے، موبائل نے کتنا تینوں ذلیل کر کے رکھ دیتا ہے۔ موبائل تے منڈے اور لڑکی تی گفتگو شروع ہے، ایک وقت پھر ایسا آندہ ہے لڑکی آمادہ ہو گئی امدی بکواس تے، لڑکی آمادہ ہو گئی امدی گفتگو تے، ماں باپ تا گھر چھڑیا، لڑکی بازار میں نکل گئی، باپ دی عزت نو اس جوان بدماش تے قربان کیتا، بدماش دی اپنی ماں دی عزت نو اس گھنٹے تے ماں دی عزت نو انہیں قربان کیتا، اس گھنٹے دی بات تے انہیں بہنا بھائیاں دیاں عزتہ نو برباد کیتا۔ پھر دیکھ دے ہو ہائے اللہ میری توبہ، تیری آنکھاں نے منظر دیکھیا، تیرے کنہ نے سنیا، جیڑی بیٹی جیڑی میری بہن بھول جائے اور انہا بدماشاں دی گفتگو اندر آکے کرو قدم باہر کر رہا ہے، اور پھر عزت دے نال معاشرے اندر زندگی بس
اثر نہیں کر سکتی۔ جس نوجوان نے ورگلایا اپنی زبان دی مٹھاس دے نال، او نوجوان عدالت وچ لجا کے نکاح بھی کر لیندا ہے، لیکن وقت آمدہ ہے اس عورت نو ذلیل کر دے گا، وقت آمدہ ہے اس لڑکی نو خوار کر دے گا۔ او کتنی ستم دی بات ہے، عدالت دی اندر اے جا کے غیر محرم لڑکی نہ نکاح کر دے۔ میری بہن، میری بیٹی، ذرا عبرت حاصل تے کر۔ اس عدالت دی اندر جج دے سامنے ایک تماش بین لڑکا تیرے سامنے کھڑا ہے، اور اس بدماش تے اج تو ماں نو رلایا، اس بدماش دی وجہ تو اج تو باپ دیاں اکھاں وچوں آنسو گرائے۔ آئے اس باپ نو عدالت اندر تو روا رہی ہے، جس باپ نے تینو پالن واسطے، جس باپ نے تینو جوان کرن واسطے لوگاں تے مینے سائے، لوگاں تے تانے برداشت کیتے، آئے آئے جس باپ نے تیری تربیت واسطے، تینو پالن واسطے اور لوگاں دیاں ٹوکریاں اٹھا کے تینو پالیا، تینو تے چاہیدہ سی عزت دے نال باپ دا سر بلند کر دی۔ اج تو بدماش دے نال جا کے عدالت دے اندر نکاح کر کے ایک پاسے باپ کھلا ہے، ایک پاسے اچکا کھلا ہے، تو باپ نال جانا پسند نہیں کرتی، بدماش نال جانا تو پسند کیتا، تو ماں نو ٹھکرایا، بہنا نو ٹھکرایا، ماں جائے ویر دا اچا سر تو نیوا کر لیا۔ بہنے یاد رکھ لے، جیڑی بیٹی، جیڑی اسلام والی بچی غلطی کر جائے، ایسا قدم اٹھا جائے، خود بھی ذلیل ہو جائے گی، ماں باپ نو ذلیل کر جائے گی، تیری دنیا بھی تباہ ہو جائے گی، تیری آخرت بھی تباہ ہو جائے گی۔ اس واسطے اپنی دنیا بھی سوار لے، اپنے ماں باپ دی دنیا دا بھی آخرت دا بھی خیال رکھ لے۔ رب العالمین نے قانون کیسا بنایا ہے؟ اللہ فرمان دینے یا کل المؤمنین یغضوا من ابصارہم، او ایمان والے ہو اپنیاں نظران نیویاں رکھنا ہے، نظران نیویاں رکھنا نے، نظران نیویاں کر کے چلنا ہے۔ کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم۔ فرمایا ہے تواڈے واسطے بہتر بات ہے، اپنی نظر بھی نیویں رکھو، اپنی شرم گاہ دی بھی حفاظت کرو۔ اے تے مرداں نو رب آرڈر دے رہا ہے، عورتاں نو بھی رب حکم فرما رہا ہے۔ اللہ فرماندے نے کل المؤمنات وکل المؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن ولا یبدین زینتہن الا ما ظہر منہا۔ ایمان والی عورتوں، تسی بھی اپنیاں نظرہ نیویاں کر کے رکھنیاں نے، اپنیاں نظرہ نیویاں کر کے اپنی شرم گادی حفاظت کر کے تساں بھی زندگی بسر کرنی ہے۔ ان نظر نیوی تد ہوئے گی، میری ماں بہن اگر بازار دے اندر ضرورت واسطے ہم دیئے نا، اپنیاں نظرہ نیویاں رکھ کے چلے، شرم و حیاتی پیکر بن کے جائے نا، با پردو کے زمین تے چل دی جائے، پردہ کرے، پردہ تیری ہوئے نشانی بن جائے۔ اے آزاد عورت ہے، کوئی غلام نہیں جے، پردہ میری بہن تیری نشانی بن جائے۔ اے آزاد عورت ہے، کوئی لونڈی نہیں جا رہی، اے آزاد نیکوکار عورت جا رہی ہے۔ میرے بھائی پھر انقلاب آیا، آج تو بڑا بوجھ سمجھنی ہے۔ میں صدقے جاوا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دینا ایک صحابیہ ہے، انہوں نے کنج پردہ کر کے وخا
فرمایا نبی پاک علیہ السلام دی صحابی ہے بیمار ہو جاندی ہے مرگی دا دورہ پیندا اس صحابیہ نو اللہ دے نبی دے کول آ جاندی ہے آندی ہے محبوبہ مینوں مرگی دا دورہ پہ جاندا ہے آئے اللہ میری توبہ اللہ بیماراں نو بیماریاں تو محفوظ کر لے جڑے میرے ویر بیمار نے اللہ شفاواں دے دے میریاں ماواں بہناں جڑیاں بیمار نے اللہ انہاں نو شفاواں دے دینا بی بی آئی ہے آ کے آندی ہے اللہ دے نبی جی مینوں مرگی دا دورہ پہ جاندا ہے میرے واسطے نبوت والے ہاتھ چکو نا دعا کر دیو اللہ مینوں شفاواں دے دے وے اللہ میریاں بیماریاں دور کر دے وے میرے پاک پیغمبر فرماتے نے بی بی گل سن لے یا دعا کروا لے یا جنت لے لے یا صحت دی دعا کروا لے آقا فرماتے نے دعا میں کر دینا میرا رب تینوں شفاوا دے دے وے پر بی بی جے تو اپنی اس بیماری دے اندر صبر کر جائیں گی تے تیرے صبر دی وجہ تو اللہ تینوں جنت عطا کر دے گا بی بی جے تو بیماری کٹ جائیں گی بیماری دی اندر صبر کر جائیں گی تے میرا رب تینوں قیامت نو جنت عطا کر دے گا بی بی صحابی آئے پتہ ہے کی آندھی اللہ دے نبی جی پھر دعا نہ کرو میں بیماری کٹ لواں گی اگر بیماری دے بدلے رب جنت دے دے وے تے مینوں بڑا سستا سودا ہے سونے پھر دعا نہ کرو ہاں ایک دعا کر دیو بی بیو مکی مسجد والانے والیو جمعہ پڑھن واسطے آن والیو پہنو اس بی بی دی سوچ ویکھ لینا صحابی رسول دی او صحابیہ دی سوچ ویکھ لے آندھی اللہ دے نبی میری صحت واسطے دعا نہ کرو پر ایک دعا کر دیو نا محبوبہ جدو میں بیمار ہونیا مینوں دورہ پہ جاندا ہے میرے جسم دا پردہ نہیں رہ جاندا مینوں تے پتہ ہی نہیں رہندا میرے جسم دا پردہ محفوظ نہیں رہندا اے دعا کر دیو بیماری رہندی ہے تے رہ جائے اللہ دے نبی جدو مینوں دورہ پوے میں بے ہوش ہو جاوا پر میرے جسم بے پرد نہ ہو جاوے میرے جسم تو کپڑا نہ ہٹے بیماری کٹ سکنیاں بیماری دکھا وچ زندگی گزار سکنیاں پر محبوبہ میں پہ پرد ہو کے زندگی گزار نہیں سکتی میرے پاک پیغمبر دعا کر دیں نے اللہ دے نبی نے دعا فرما دیتی ہے صحابہ فرماندے نے او دو پاک جدو بھی اس بی بی نو دورہ پیندا بے ہوش ہو جاندی پر سر تو لے کے اندے پیرا تک دا وجود چھپیا ہی رہندا کدے وجود تو کپڑا نہیں سی ہٹیا میریو ماں پہنو ویکھ لو بھی تے عورت ہی سی نا او بھی تے نبی دی صحابی آئی سی دکھ کٹ لے آئے لیکن پردے نو نہیں چھڑیا اپنا جسم نو بے پردہ ہونا برداشت نہیں کیتا تمہیں آج اپنے ذہن اندر اے تصور کر لے کہ میں بھی بے پرد نہیں ہوا گی گھروں بے پرد ہو کے باہر نہیں نکلا گی اللہ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اے صحابی ہے ایک اور صحابی ہے ام خلاد کو رضی اللہ تعالی عنہا ام خلاد ایک میدان دے اندر ایک غزوے دے اندر اس ماں دا بچہ شہید ہو گیا ہے بچہ ماریا گیا ہے آئے میری ماں انہوں پتا ہے اس میری بہنوں پتا ہے جنہیں اپنے گبرو ویر دا جنازہ کرو باہر کڈیا ہے یا میری اس ماں بڈھی نو پتا ہے جنہیں اپنے جوانیاں مانن والے پتر نو اپنے کرو ودیا کیتا ہے جوان بچے دا جنازہ کرو نکلے آئے جس ماں نے جوان بچے دا کفن
تیار کیتا ہے۔ جس ماں نے اپنے جوانی مانن والے بچے نو آج اپنے بیٹے نو قبر وال توڑے ہے، اس میری ماں نو پتہ ہے جندہ بچے دی جدائی تو لکھ بھی کھبا ہو جاندہ ہے، بچے دی جدائی تے ماں زندگی پارا سبہا دیا رہی دیا نے، بچیاں دیا جدائیاں تے ماں پہ آواز تے دن بھی راتاں وچ بدل جاندے نے، رات دنہ وچ بدل جاندے نے۔ اللہ اللہ، اے اماں جی ام خلاد رضی اللہ تعالیٰ عنہ، ایک غزوہ دے اندر بچہ شہید ہو جاندہ ہے، بچہ ماریا گیا، میرے پاک پیغمبر دے کول صحابی آ رہی ہے اور سر تو لے کے پیروں تک اپنا جسم چھپایا ہویا ہے۔ بیبیوں پہنو ذرا توجہ کر لے، کدھر خوشی نال نہیں جا رہی۔ آج تیرے معاشرے دے اندر اگر کسے دا بیٹا فوت ہو جائے اندے ہوش آواش قائم نہیں رہندے، انہوں اپنے پردے دا کوئی پتہ نہیں رہندا، اینا غم وچ نڈھال ہو جاندی ہے۔ پارے بی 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 نبی دی صحابی ہے، جوان بیٹا فوت ہو گیا، شہید ہو گیا، بی بی اپنے سر تو لے گئے تے پیرا تک جسم نو چھپایا ہویا ہے، وڈی چادر دے نال پردہ کیتا ہویا ہے۔ اللہ دے نبی تے کول آگے تے اپنے بیٹے دے متعلق سوال پہ کر دیئے، اپنے بیٹے دے متعلق پوچھ دی جا رہی ہے۔ صحابہ نے ویکھیا، ویکھ کے بڑا تعجب کر لیا تے نال پتہ ہے صحابہ کی آندے نے، بی بی تیرا تے بچہ شہید ہو گیا ہے، بی بی تیرا تے بچہ ماریا گیا ہے، تے ایڈے غم تے موقع تے ایڈے صدمے تے موقع تے بھی ویکھو بی بی نے اپنا چہرہ نہیں چھڑیا، اپنا پردہ نہیں چھڑیا، اپنے وجود نو کنج سنبھالے ہے، اپنے وجود دی کنج حفاظت کر کے پردہ کیتا ہے۔ اماں جی ام خلاد نے جڑا جواب دیتا ہے نا، پہنے تمہیں ذرا نوٹ کر جا۔ آپ فرما دیا نے وے میرے نبی دے صحابیوں، میرے نبی دے پروانے ہو، میرا بیٹا فوت ہویا ہے، میری حیات ختم نہیں نہ ہو گئی، میرا بیٹا ماریا گیا ہے، میرا بیٹا ختم ہو گیا ہے، پر میری حیات ختم نہیں ہوئی۔ پتہ لگیا حیا ہووے تے عورت بے پرد نہیں ہو سکتی، حیا ہووے عورت پردے دار رہے گی، حیا نکل جائے عورت پردہ نہیں کرے گی۔ اینا ماما اینا صحابیات نے تے او بچیاں دی جدائی دے موقع دے بھی بے پردگی اختیار نہیں کی تھی، پردہ کر کے وخایا۔ اللہ اللہ، میں پہلے عرض کیتا ہے اگر حیادار بن جائیے معاشرہ بہتر ہو جائے، مرد حیادار بن جائے، عورتہ حیادار بن جائے۔ اے رب دا قرآن کی کہہ رہا ہے، اللہ فرماتے ہیں یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تحزن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقل قولا معروفا۔ یا نساء النبی لستن کا احد من النساء، اے نبی دیو بیبیو تسی کوئی عام عورتہ جیاں عورتہ نہیں جے، ان اتقیتن اللہ تسی تقوی اختیار کرو، پرہیزگاری اختیار کرو، فلا تحزن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقل قولا معروفا۔ اگر کوئی تواڈے دروازے تے آئے تے انہوں نرم لہجے دے نال جواب نہیں دینا۔ اوے بیویاں میرے نبی دیاں نے، نبی بھی پاک ہے، نبی دیاں بیویاں بھی پاک نے۔ اس دور دے انسان او نبی دے صحابہ جنہاں نو رب نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، او نبی دے صحابہ جنہاں دے تقوی دی گواہی رب نے آسمان
ضمانت دے دیتی او نبی دے صحابہ جنہ دی پرہیزگاری دیاں گواہیاں عرشات رحمان نے دے دیتیاں او نبی دے صحابہ جنہ دے جنتی ہون دا اعلان رب العالمین نے فرما دیتا ہے صحابہ بھی اللہ نبی دی صحابیات بھی اللہ صحابہ بھی عزت والے نبی دیاں بیویاں بھی عزت والیاں لیکن رب قانون کی بنا رہا ہے او جیڑا قانون اچھے کر تو شروع ہو جائے وہ تھلے بھی اپنایا جاندہ ہے اللہ اپنے نبی نو کہہ رہا ہے میرے نبیہ اپنی بیویاں نو کہہ دیو نا جدوں کوئی تواڈے دروازے تے آکے پلائے آواز دے وے تو سا جواب نرم لہجے نال دینا عورت نرم لہجے دے نال غیر محرم عورت غیر محرم مرد نو اپنے دروازے تے آندیاں نرم لہجے دے نال جواب نہ دے وے پتہ اے لگیا کوئی دروازے تے غیر محرم آگئے ہے بیٹا کر نہیں خامد کر نہیں پائی کر نہیں مجبوری ہے عورت مرد دے سامنے جا کے مرد نو جواب دے سکتی ہے مرد نو کچھ سمجھا سکتی ہے لیکن اسلام نے طریقہ سلیقہ دس دیتا کہ مرد غیر محرم عورت جدو غیر محرم مرد دے سامنے جائے دروازے تے مرد آئے ان لچے دار گفتگو نہ کر نرم لہجے نال گفتگو نہ کر مت تو نرم لہجے دے نال اس غیر محرم آئے مرد دے نال گفتگو کرے ان دے دل دی اندر روگ ہوئے ان دا ضمیر گندا ہوئے وہ تیرے دروازے تے کھڑا ہو جائے پھر بھی تیرے دروازے تے آئے حقیقت بات ہے اگر کوئی غیر محرم مرد کسے دروازے تے جاندہ ہے کوئی لڑکی کوئی میری ماں بہن ذرا سخت رویے دے نال سخت طبیعت دے نال سخت آواز دے نال آن والے نو جواب دے دے دوبارہ قدم نہیں رکھے گا دوبارہ اس انداز دے نال گفتگو نہیں کرے گا ان دے دل وچ روگ نہیں آئے گا اگر عورت نرم لہجے دے نال عورت محبت پیار دے لہجے نال آن والے مرد نال گفتگو کرے گی گفتگو کر دیا حتیٰ کہ معاملہ ایسا بن جاندہ ہے عورت جانتی ہوئے عورت نہ جانتی ہوئے دروازہ کھولے گی غیر محرم مرد نو اپنے گھر بٹھائے گی محبوب نے فرمایا جتھے غیر محرم کلا مرد ہے غیر محرم کلی عورت ہے اتھے تیسرا شیطان ہے جدو شیطان آئے گا پھر خیر نہیں ہوئے گی شیطان آئے گا برائی ترستا کھلے گا شیطان آئے گا بے حیائی ترستا کھلے گا شیطان آئے گا انہوں زنا تے امادہ کر جائے گا اللہ نے رستہ بند کر دیتا وہ دروازہ بند کیتا سمجھا دیتا کہ تیرے دروازے تے غیر محرم آئے اچھی آواز نال اور نرم لہجے نال جواب نہیں دینا بلکہ سخت لہجے دے نال اچھے طریقے نال جواب دے دینا قرآن نے اگلا مقام ذرا سن لے اللہ فرمان دینے وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَا الصَّلَاةَ اللہ اپنے نبی نو کہہ رہا ہے وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا میرے نبیہ اپنی بیویاں نو کہہ دیو نا اپنے گھر دے اندر ہی ٹھہریاں رہو اپنے گھر دے اندر بیٹھیاں رہو جہالت دی طرح باہر نہ جاؤ اپنا زینت اپنا سنگھار جہالت دی طرح باہر جا کے ظاہر نہ کرو کی آدر آیا نبی دیاں بیویاں نو گھر بہ جاؤ قیامت تک دی مومنہ دیاں ماواں پہنا بیٹیاں نو آدر کی مل گیا او بلا وجہ بغیر کسے ضرورت ہے عورت نو گھر دی چار دیواری تو باہر نہیں نکلنا چاہیدا عورت گھارے تے عورت نا عورت گھر دی چار دیواری اندر حیادار نظر آ جائے میری یہ ماں ہے میری یہ بہنیں بیٹی ہے نبی اپنیاں بیویاں نو کہہ رہے ہیں رب دے آدر دے نال اپنے گھر دے اندر رہنا ہے اپنے گھر دے اندر بیٹھنا ہے ہاں نبی دی بیویاں اپنے گھر دے اندر بیٹھا میں کیوں خطبہ رکھے ہے اج دے رمضان دے جمعے اندر مضمون کیوں پردے دا رکھے ہے
میری یہ بہنیں اس واسطے رمضان دا مہینہ تیزی نال گزر رہا ہے، آخری عشرہ آن والا ہے، اور چاہیدہ دے اللہ دے نبی نا آخری عشرہ دے اندر اپنے آپنوں کس لیں دے۔ امی عائشہ فرماندیاں آخری عشرہ اندہ نبی پاک اتقاف بیندے، آخری عشرہ اندہ اپنے آپنوں کس لیں دے، اپنے گھر والیاں نو آدر فرماندے، اللہ دی عبادت واسطے اپنے آپنوں کس لو، اپنے آپنوں تیار کر لو۔ او لوگوں پتہ لگیا جیڑیاں ساڑیاں ماواں نے میرے نبی دیاں بیویاں نے وہ آخری عشرے دے اندر اللہ دی عبادت زیادہ کر دیا، آخری عشرے دے اندر قرآن دی تلاوت زیادہ کر دیا، آخری عشرے دے اندر اللہ دا ذکر کر کے گزار دیا، آخری عشرے دے اندر نماز پڑھ کے وقت گزار دیا۔ آئے بد نصیبی کلمہ پڑھنے والی میری پیر، آخری عشرہ آندہ ہے تیرا قرآن پڑھتے یا نہیں گزردا، تیرا بازار وچ تکے کھاندیا، آخری عشرہ گزر جاندہ ہے، بے پرد ہو کے بی بی سارا دن بازار پھر جاندی ہے، روزہ بھی قسمت والیاں رکھے آئے، روزہ رکھے آ بے پرد ہو کے بازارہ وچ پھر دیئے۔ تو رب دے حکم دا انکار کیتا، تینوں تے چاہیدہ سی بی بی یہ کی پتائی عید دی بہار تینوں ویکھنی بھی نصیب ہوئے نہ ہوئے، اور عید دے کپڑے واسطے تو اپنی عزت برباد کر لئی، عید دے کپڑے چوڑیاں واسطے اپنی حیا برباد کر کے آ گئی ہے۔ رب کی کہہ رہے ہے عورت واسطے آدر کی ہے، اپنے گھر دی چار دیواری اندر بیٹھے، اگر کسے کام دیتا ہے مجبوری دیتا ہے کرو، عورت نے باہر نکلنا بھی ہے تے باپ پرد ہو کے جائے، حیادار ہو کے جائے، سر تو لے کے پیرا تک اپنے جسم نو چھپا کے جائے۔ ایتے تے معاملہ ہی الٹ ہو گئی ہے، ایتے تے انداز ہی بدل گئے نے، اور چہرہ چھپانا تے بڑی دور دی بات ہے۔ اجے پرسوں چوتھ میں بازار دی اندر گیا، اللہ دی قسم ہے ہائے ہائے مسلمان تیری غیرت کتھے چلی گئی؟ بازار دی اندر میں اپنی آنکھوں نہ دیکھیا نوجوان عورت ہے، نوجوان لڑکے عمر، نوجوان منڈے دے ہاتھ دے اندر عورت نے اپنا بازو پکڑایا ہے، اور غیر محرم نوجوان اس عورت دے بازو تے اپنے ہتھانل چوڑیاں چار رہا ہے۔ آئے ایسا بھائی مر جاندہ، ایسا باپ کہلانے والا جن دی بیٹی اپنا ہاتھ غیر محرم دے ہاتھ دے اندر دے، اس دن آن تو پہلے باپ مر جاندہ، ایسا بھائی جن دی بہن غیر محرم دے ہاتھ دے اندر اپنا ہاتھ پکڑائے بھائی مر جاندہ، ایسا خاوند جن دی بیوی غیر محرم دے ہاتھ اندر چوڑیاں چڑھان واسطے اپنا ہاتھ دے، اس دن تو پہلے مر جاندہ، ڈب جاندہ، تباہ ہو جاندہ، اور تیری غیرت دا جنازہ نکل گیا۔ ایک وقت ایسا سی، ایک دور ایسا سی، اگر کسے دی بیٹی نو کوئی غیر محرم ان دے کپڑے نو ہاتھ لگا دیندہ، نوجوان مر جاندہ، اپنی عزت واسطے جان لٹا دیندہ، اپنی عزت واسطے مقابلہ کردہ۔ آج تے تیری غیرت دا جنازہ نکلیا، مرد دی غیرت نکلی ہے، باپ بے غیرت بڑھیا، بیٹی تد بے پرد ہو کے بازاروں وچ پھری، خامد بے غیرت بڑھیا، بیوی تد بے پرد ہو کے بازاروں وچ پھر رہی ہے، بھائی بے غیرت بڑھیا، امدی بہن بے پرد ہو کے تد بازاروں وچ چڑھ رہی ہے۔ آئے کتھوں تلاش کرا نبی دے صحابہ، کتھوں تلاش کرا غیرتا والے نبی دے یار، کتھوں تلاش کرا غیرتا والے نبی دے جانثار۔ ایک صحابی ہے، نوی شادی ہوئی ہے، جوان صحابی ہے، خندق دا موقع ہے، دوپہر دا ٹائم لگیا، میرے پاک پیغمبر نو صحابی عرض کردہ ہے محبوبہ میری نوی شادی ہے، اگر اجازت ہو جائے میں دوپہر دا تھوڑا وقت اپنے گھر گزار کے آ جاوا۔ رحمت للعالمین پیغمبر نے کی فرمایا میرے جانثار دوپہر دا وقت گھر گزاریا، لیکن میری بات یاد رکھنا، یہودی بڑے
بے ایمان نے دشمن نے خالی ہاتھ نہ جانا جدوں گھر جانا یا تلوار لے کے جانا جدوں گھر جانا یا نیزہ لے کے جانا یا تیر لے کے جانا۔ اور نوجوان ذرا غیرت دی بات سن لے، صحابی رسول ہے، دوپہر دا وقت ہے، میرے پیغمبر کو جان لگیا، ہاتھ وچ نیزہ پکڑیا، چلدا چلدا اپنے دروازے تے پہنچیا۔ صحابی رسول نے کی دیکھیا، دروازے تو ان دی بیگم ان دی بیوی نوی نوی دلہن دروازے تو باہر بازار گلی وچ کھڑی ہے، اپنے دروازے تے باہر کھڑی ہے۔ آئے صحابی تڑف گیا، غیرت مند صحابی سی را، شرم و حیا والا صحابی سی، غیرت نال تڑف گیا۔ بیوی میری ہوئے میں گھر نہ ہوما اور میری بیوی میری اجازت تو بغیر میری عدم موجودگی اندر باہر بازار اندر نکل آئے۔ آئے صحابی رسول نے انج نیزہ اپنی بیوی وال کھڑا کیتا، بیوی اللہ والی ہے، کہنے لگی میرے سر دے تاج، اے میرے خاوند اللہ واسطے اپنے نیزے نو ذرا چکا لے، اپنا نیزہ تھلے کر لے، پہلے میری بات سن لے، اگر میں غلط ہوا پھر میں نو نیزہ مار لینا۔ صحابی رسول نے اپنا نیزہ تھلے کیتا، اس دلہن اس بیوی نے پکڑیا، اپنے گھر دے اندر لے گئی، ویڑے دے اندر پہنچایا۔ آئے جس بستر تے بیوی لیٹ رہی سی، جس گھر دے اندر بیوی بیٹھی سی، جدوں گھر اپنے خاوند نو لے کے پہنچی، کی دیکھیا بہت بڑا ایک سپ پیا ہے، بہت بڑا اژدہا پیا ہے، جان دا دشمن بہت بڑا سپ دیکھیا، اپنے خاوند نو مخاطب ہو کے کہنے لگی، اے میرے سر دے تاج، اے میرے خاوند میں ایویں گھروں نہیں نکل دی، مر سکتی سا میں قدم باہر نہ کر دی، میں گھروں اگر اپنا قدم کڈیا ہے اس دشمن تو ڈر کے کڈیا ہے، اس سپ دی زہر تو اس دشمن تو ڈر کے میں گھروں باہر نکلی ہاں۔ آہاں عذر معقول ہے۔ صحابی رسول نے جدوں منظر دیکھیا اپنا نیزہ اٹھایا، سپ دے اندر کھبویا، سپ تڑفیا، سپ تڑف دے اس نوجوان صحابی نو جسم تے لڑ گیا۔ آئے صحابی دے جسم تے زہر پہنچیا، پتہ نہیں صحابی پہلے مر گیا یا سپ پہلے مر گیا، سپ بھی مر گیا، صحابی بھی مر گیا۔ اور سوچن والی بات ہے، تڑپن والی بات ہے، صحابی رسول نے برداشت نہ کیتا، میری بیوی باہر دروازے تو باہر نکل آئے، تیری غیرت دا جنازہ نکل گیا، تو کس طرح برداشت کرنے، تو دفتر ہوئے تیری بیوی ننگے چہرے بازار پھر جائے، بیٹی تیری ہوئے وہ بسا دے نوکری کرتی ہوئے، غیر محرم مردہ دے اندر سفر کرتی ہوئے۔ میرے پیغمبر نے فرمایا غیر محرم عورت جو ہے وہ کلی حج دا سفر نہیں کر سکتی۔ حج دا سفر کتنا پکیزہ ہے، عمرے دا سفر کتنا پکیزہ ہے۔ محبوب نے فرمایا کلی عورت حج دے سفر تے نہیں جا سکتی، کلی عورت غیر محرم مرد دے نال عمرے دے سفر تے نہیں جا سکتی۔ حج دا سفر بھی کرے اپنے محرم دے نال کرے۔ اور حج دا سفر نہ ہو سکے، میرے مصطفیٰ دے کو صحابی آیا، اللہ دے نبی میری بیوی حج تے جا رہی ہے اور میرا نام جہاد اندر لکھیا ہے، میری بیوی حج دے سفر تے جا رہی ہے اور میرا نام مجاہدین اندر لکھیا ہے، میں جہاد تے جانا ہے۔ میرے کملی والے آقا نے پتہ ہے کی فرمایا، میرے صحابہ میرے صحابی تو جہاد تے نہیں جانا، جہاد چھڑ دے، میدان وچ نہیں جانا، تو اپنی بیوی دے نال حج دے سفر تے چلا جا، کیونکہ تیری بیوی کلی حج دا سفر کر سکتی۔ میری ماں میری بہنوں، حج دا سفر نہ ہوئے اور تیرے بازار دا سفر تو کلی تنہا کرتی پھرے، تینوں اپنے پردے دی پرواہ نہ ہوئے۔ بھائیو نوجوان بیٹی والو خامد ہو،
بیٹی والے باپ ہو، بھائی ہو، اپنے اندر غیرت پیدا کر۔ جدو تیرے اندر غیرت آ جائے گی، پھر کسے دی بیوی، کسے دی بیٹی بہن ماں پہ پرد ہو کے کدے بازار اندر داخل نہیں ہو سکتی۔ آج تے غیرت دے جنازے نکل گئے۔ آج جس بیٹی ماں دی عزت تے غیرت واسطے بیٹے جان نچھاور کر دیندے سن، آج معاشرہ ایسا گندا ہو گیا ہے، معاشرہ ایسا بگڑ گیا ہے۔ دیکھتے ہو شادی بیاہ دا موقع ہوئے، بارات آئے، ہائے سٹیج تے دلہن نو بٹھایا، بیٹھن والی میری اسلامی ماں ہے، بیٹھن والی میری بہن بیٹی ہے، اور باپ اپنا ہی بھائی موگی والے کیمرے والے نو بلا کے لے آندا ہے۔ بھائیوں سوچن والی بات ہے، سمجھن والی بات ہے۔ کیمرے والا آیا، آگے بھائی کہہ رہا ہے میری بہن دی تصویر بنا لے، بھائی کہہ رہا ہے میری بہن دی فلم بنا لے، باپ کہہ رہا ہے میری بیٹی تیار دلہن بن کے بیٹھی ہے، میری بیٹی دی فلم بنا لے۔ ہائے ہائے سوچتے صحیح ذرا، اور جس بیٹی نو دلہن بنا کے سٹیج تے بیٹھا، اور تو باپ کیسا بغیرت ہے کہ اپنی بیٹی تے اور چکے بدماش نوجوان نو لے آ کے اپنی بیٹی دی تصویر بنا رہا ہے، اپنی بہن دی اچکے دی ہتھوں تصویر بنا رہا ہے۔ تیری بہن دے سر تو لے کے پیروں تک کیمرہ مار کے انگ انگ اپنے کیمرے دی اندر تصویر میں محفوظ کر لے، اور پھر اجے تک جندی بیوی بنی ہے، اور خامد بن والے اپنی دلہن کا چہرہ نہیں دیکھیا، اور اس بدماش نے تیری بیوی کا چہرہ پہلے تک لیا، تیری بیٹی کا چہرہ پہلے تک لیا، تیری بہن کا چہرہ پہلے تک لیا۔ اگر تو دیوس نہ بنتا کدی جرت نہ ہوندی کیمرے والا تیری بیٹی تے چہرے تے کیمرہ مار کے تصویر بنا جاندا۔ اے اس وقت کام ہوندا ہے جدو باپ دیوس بن جائے، جدو بیٹا دیوس بن جائے، بھائی دیوس بن جائے۔ میرے مصطفیٰ نے فرمایا اور دیوس بندہ رب دی جنت میں داخل نہیں ہو سکتا۔ دیوس ہوندہ کون ہے؟ دیوس وہ بندہ ہے جن دیا نظرہ دے سامنے ان دے گھر برائی ہوئے اور وہ پرواہ نہ کرے۔ گھر برائی ہو رہی ہے اور وہ پرواہ نہیں کرتا۔ نواب حسن صدیق کہو رحمت اللہ علیہ آخری واقعہ سنا کے شاید میری کسے بہن دے دل تے بات اتر جائے، بے پرد ہو کے مسجد دے اندر آن والی آج تو بعد قبر دی لاہ تک جاندیاں با پرد ہو کے چلی جائے۔ نواب حسن صدیق رحمت اللہ علیہ بہت بڑے عالم دین سن، ایک شہزادی دے نال انہاں دا نکاح ہو گیا، اور اپنی بیوی نو نواب حسن صدیق سمجھاندے نے میری گھر والی پردہ اللہ دا حکم ہے، پردہ کریا کر۔ شہزادی ہے نواب حسن صدیق دی بات نو نہیں مان رہی، پردہ نہیں کر دی۔ آخر ایک دن آیا شاگرداں نو پڑھا رہے نے، ایک مسئلہ آیا، حدیث آ گئی ہے دیوس کون ہوندا ہے؟ شاگرداں نے سوال کیتا استاد جی دیوس کون ہے؟ دیوس دا مطلب کی ہے؟ دیوس دا معنی کی ہے؟ استاد فرمان لگے نواب حسن صدیق رحمت اللہ علیہ کہندے نے میرے شاگردوں میرے بیٹو دیوس دا مطلب میں تو انہوں کل دساں گا، اثر تو بعد جدوں میں بگی تے بیٹھ کے اپنی بیوی نو لے کے سیر واسطے نکلا، تسی رستے دی اندر کھڑیا ہو جانا، میری بیوی نال ہوئے مینوں روک کے اے مسئلہ پوچھنا۔ دوسرا دن ہویا شاگرد رستے تے کھڑے ہو گئے، استاد اپنی بیوی تے نال آ گیا، روکی سواری کو روکیا، استاد جی ایک مسئلہ دس کے جانا۔ اے بیوی کہنے لگی کیسے شاگرد نے نہ رات آرام نہ دن آرام ہے،
سفر تے نکلے ہاں ان بھی مسئلے پوچھ رہے ہیں۔ نواب حسن صدیق فرمان لگے میری گھر والی یہ بڑے پیارے طالب علم نے، بڑے پیارے بچے نے جنہاں دے پیرا تھلے آسمان دے فرشتے بھی اپنے پر بچھا دیندے نے، مینوں مسئلہ دس لین دیو۔ ہاں بیٹوں کی مسئلہ ہے، بچے پوچھ دے نے جناب استاد محترم اے دسو دیوس کون بندہ ہے؟ ہائے ہائے ہائے، نواب حسن صدیق رحمت اللہ علیہ اپنے شاگردانوں پتہ ہے کی فرماتے نے، میرے شاگردوں میرے بیٹو دیوس دیکھنا ہے تو مینوں دیکھ لو۔ دیوس کا مطلب پوچھتے ہو، دیوس دیکھنا ہے مینوں دیکھ لو، دیوس دیکھنا ہے نواب حسن صدیق نو دیکھ لو۔ شاگرد بڑے پریشان ہو گئے، استاد کی کہہ رہے ہیں؟ آپ نے فرمایا اور جن دی بیوی بے پرد ہے رب دے رسول دا حکم پردے دا ہے، وہ پردہ نہیں کروا سکیا دیوس ہے، میں پردہ نہیں کروا سکیا میں دیوس ہو گیا۔ ہائے اس بات نے بیوی دے دل تے ایسا اثر کیتا، اسے وقت اپنے خاوند مولانا نواب حسن صدیق رحمت اللہ علیہ نے فرمان لگیاں بگی اگے نہیں جا سکتی، ایتھو واپس گھر پہنچایا جائے۔ سواری گھر پہنچی ہے، بات ہے جس وقت بھی دل تے اثر کر جائے۔ نواب حسن صدیق دی بیوی اور شہزادی بادشاہ دی بیٹی ہے اور مولانا صدیق دی بیوی ہے، اتنی بات سن کے گھر گئی، موٹی چادر لے کے اپنے سر تو لے کے پیرا تک جسم چھپا لیا، کہنے لگی میرے سر دے تاج مینوں تسی بھی معاف کر دیو، میرا رب بھی معاف کر دے، مر سکنی ہاں لیکن میرا چہرہ ان غیر دے سامنے ننگا نہیں ہو سکتا۔ ہائے اللہ میریاں بہناں نو انج دا ایمان نصیب کر دے، انج دی حیا نصیب کر دے۔ بات ہے کسے وقت کسے دے دل تے اتر جائے۔ سید اسماعیل شہید رحمت اللہ علیہ ایک دن دل کہے آیا میں مسجد دے اندر قرآن سنانا، محراب دے اندر ہفتہ قرآن سنانا۔ بازار حسن دے اندر چلے گئے جتھے کنجریاں بیٹھ کے ہائے اپنا اسم لوگاں تے برباد کر دیں دیا نے۔ مولانا سید اسماعیل شہید بازار اندر آئے، بازاری عورتاں بازار حسن دے اندر بیٹھنے والیاں عورتوں نے دیکھیا آج شاہ صاحب کس طرح آ گئے، فرما کہنے لگیاں شاہ جی آج اس بازار اندر تو آڈا گزر کس طرح ہویا۔ شاہ صاحب نظر نیوی کیتی ہے، نرم لہجے دے نال فرما لگے بیٹیو آج میں بیٹھا سا میرے دل وچ خیال آیا اسماعیل تو مسجد ویتے قرآن سنانتا ہی رہا ہے، آج اینا بچیاں نو بھی میں رب دا قرآن سنا دے۔ سید اسماعیل شہید رحمت اللہ علیہ اونا بیبیاں نو بٹھا کے اللہ دے قرآن دی تلاوت شروع کر لئی۔ سورہ نور پڑھن لگ پہ، سورہ نور پڑھ دے آپ پڑھ رہنے، اور جدو پڑھن والا کوئی ہوئے خدا دی قسمیں سن والے دی آنکھاں وچوں بھی آنسو بہ جاندے نے۔ میرا سید شہید قرآن دی سورہ نور پڑھ رہنے، ایسی دل لگی نال پڑھیا، پڑھ رہنے اور آنسو بہائی جا رہنے، آپ بھی رو رہنے، اور وہ بازار حسن دے اندر بیویاں بیٹھ کے عورتاں سن والیا زاروں کتار رو رہی نے۔ قرآن دی تلاوت کرن تو بعد سید صاحب خاموش ہو گئے، عورتاں رو رو کے کہہ لگیاں شاہ جی ساڈے واسطے اور حکم کیے، شاہ جی قرآن تے سنا دیتا جے، دل تڑفا دیتا، ساڈے واسطے آدر کی ہے، شاہ جی حکم کی ہے۔ سید صاحب فرمان لگے بیٹیو آدر کی ہونا ہے، حکم کی ہے، میں چاہنا تسی وضو کرو، وضو کر کے 2 رکعت نفل ادا کر لو۔ وہ عورتہ وضو کیتا، وضو کر کے مصلے تے کھڑیاں ہو گیا۔ ہائے ادھر عورتہ مصلے تے نماز نیت لئی، ادھر میرے سید شہید نے اپنے ہاتھ اپنے مالک اگے اٹھا لے، رو لگ پہ عرشہ والے ربا میں تیرا قرآن سنا کے تیرا دین سنا کے وضو کر کے
مسلے تے کھڑا میں کر دیتا ہے، اللہ زندگی بھر پاک تے صاف اگو تو انہاں نو فرما دے، انہاں دے دل دی کیفیت اللہ تو بدل دے۔ عورتاں نے 2 رکعت نماز پڑھی، نماز تو فارغ ہویا، کہنے لگیاں شاہ جی زندگی برباد ہو گئی جی ہو گئی، اج تو بعد اسی بازارے حسن دے اندر نہیں بیٹھا گیا، اپنے اپنے گھر گئیاں، نکاح کر لے۔ ایک وڈیری خاتون ہے، کہنے لگی شاہ جی جتنی دیر قرآن پڑھیا نہیں سی سنیا نہیں سی اتنی دیر تے اپنی زندگی اپنی عزت برباد اس بازار اندر کر چھڈی، آج سورہ نور دی آیت سن لی ہے، ان بازار حسن اندر بھی نہیں بیٹھ سکتی، شاہ جی میں اپنے گھر اندر بھی بقایا زندگی نہیں گزار سکتی، شاہ جی میرے دل دی تمنا ہے، میری آرزو ہے کہ جس میدان جہاد اندر تسی جہاد کر رہے ہو مینوں بھی اس راہ دا مسافر بنا لو۔ شاہ صاحب فرمان لگے ماں تو وڈیری ہے، رستہ بڑا دور دراز دا ہے، سفر بڑا پرخطر ہے، بی بی تو کی کرے گی؟ فرمان لگیاں شاہ جی اور کچھ نہ کرا گی، لن والے مجاہدہ دی میں روٹی پکاوا گی، اور جنہ گھوڑے آتے سوار ہو کے مجاہد لڑ رہنے میں مجاہدہ دے گھوڑے آتی نوکر بن کے زندگی گزار جاوا گی۔ آئے اس بی بی نے باقی زندگی میدان جہاد اندر گزاری، میدان جہاد اندر ہی اس عورت دی موت آ گئی، اور چنگیاں دے لڑ لگ جائیے رب چنگا ہی کر دیندہ ہے۔ عورت دی موت آ گئی، جتھے بالا کوٹ دے اندر سید اسماعیل شہید دی قبر ہے، آج اس شاہ دے نال اس بی بی دی بھی قبر نظر آ رہی ہے۔ بھائیو آؤ پتہ نہیں کس وقت کسے دے دل تے نکلی ہوئی بات رب اتار دے۔ اللہ میری آنے والی اسلامی ماں، میری آنے والی اسلامی بہن، میری بیٹی، اللہ میری بات میری نہیں بات تیری ہے، بات تیرے رسول دی ہے، اللہ تیرے رسول دی بات میں پٹوی زبان تو ادا کر دیتی ہے، پہنچانا میرا کم ہے، اللہ میری اینا بہنا دے دلہ تے اتار دینا تیرا کم ہے۔ اللہ پہ پرد رہن والی میری ماں بہن بیٹی آج مسجد میں تہیہ کر کے چلی جائے کہ آج تو بعد میں گھروں باہر نکلا گی با حیا با پرد ہو کے نکلا گی، میرا چہرہ غیر محرم دے سامنے کبھی ننگا نہیں ہوئے گا۔ آئے جو جنتی عورتہ دی سردار فاطمہ ہے، وہ تے زندگی دے آخری وقت ہے، سید حضرت علی نو فرما رہی نے علی میں فوت ہو جاوا مینو غسل تو آپ دینا، فوت ہو جاوا مینو کفن تو آپ پہنانا، فوت ہو جاوا میرا جنازہ پڑھنا۔ علی پیارے میں فوت ہو جاوا دن دی روشنی اندر میری چار پائی اٹھا کے قبرستان نہ لے جانا، آئے رات دی اندھیرے اندر محمد دی بیٹی دی چار پائی اٹھا کے قبر تے حوالے کر دینا۔ حضرت علی طرف گئے، فرمایا محبوب دی بیٹی فاطمہ کی گل ہے؟ حسن و حسین دی ماں فاطمہ دن جنازہ پڑھ کے لوگ ثواب حاصل کرن رات دی تاریکی اندر کیوں؟ سیدہ فاطمہ نے کیسا جواب دیتا؟ فرما دیا نے علی پیارے میں محمد دی بیٹی نہیں چاہتی، زندہ سا تے کسے غیر محرم نے میرا چہرہ نہیں تکیا، میں محمد دی بیٹی چاہنی ہے، ہاں میں مر جاوا چار پائی تے لیٹ جاوا میرا جنازہ گزرے محمد دی بیٹی دے میت تے بھی کسے غیر محرم دی نظر نہ پہ جائے۔ اللہ سانو سمجھ نصیب فرما دے، غیر مسلم عورتاں دی نکالی نہ کریے، میری ماں میری بہن نکالی کرے، امی عائشہ صدیقہ دی نقل اتارے، پیغمبر دیا بیٹیاں دی نقل اتارے، اگر پیغمبر دیا بیٹیاں
پیغمبر دیاں بیویاں نو اپنی زندگی دا نمونہ بناؤ گیا، انشاءاللہ دنیا وچ بھی کامیابی ہوئے گی، آخرت نو بھی کامیابی ہوئے گی۔ اللہ عمل دی توفیق فرمائے، خاتمہ اللہ ایمان دے فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔